صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان۔ اللہ رب العزت نے اس آیت پاک اندر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا ذکر فرمایا۔ اللہ پاک نے السابقون دا ذکر فرمایا، اولون دا ذکر فرمایا، مہاجرین دا ذکر فرمایا، انصار دا ذکر فرمایا، اور بعد اندر فرمایا، والذين اتبعوهم بإحسان، جیہڑے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے پیروکار، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے یاراں دی طرح بعد اندر بنے، اللہ پاک نے انہاں واسطے بھی انعامات دا ذکر فرمایا۔ اور تمام مفسرین اس بات تے متفق نے، والذين اتبعوهم بإحسان دے اندر جتھے نبی کریم علیہ السلام دے دوسرے صحابہ شامل، اوتھے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نے۔ کون امیر معاویہ، جنہاں دے بارے قرآن کہندا ہے، رضي الله عنهم؟ امیر معاویہ، کون امیر معاویہ؟ جنہاں تے اللہ پاک راضی ہے، او امیر معاویہ۔ ورضوا عنه، کون امیر معاویہ؟ جیہڑے آپ اللہ تے راضی نے، او امیر معاویہ۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ وأعد لهم جنات تجري، کون امیر معاویہ؟ جنہاں واسطے اللہ پاک نے جنت بنائی ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ خالدين فيها أبدا، جیہڑے ہمیشہ رب دی جنت دے اندر رہن گے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ ذلك الفوز العظيم، جنہاں نوں کامیاب رب دے قرآن نے آکھیا ہے، او امیر معاویہ۔ اللہ اکبر، اللہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دی کنیت ابو عبد الرحمن ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دا نام ہے معاویہ، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دا باپ بھی صحابی ہے، حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دی والدہ ہندہ بھی صحابیہ نے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دی بہناں بھی صحابیہ ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دی بہناں مومناں دی ماں ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ اللہ، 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 جنہاں دی جناب بہناں میرے پیغمبر دی زوجہ محترمہ، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ حضرات محترم، جیہڑے آپ بھی اللہ دے پیغمبر دے صحابی نے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جیہڑے کاتب وحی نے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جیہڑے قاری قرآن نے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جو کاتب قرآن نے، او امیر معاویہ۔ کون امیر امیر معاویہ، جو حافظ قرآن نیں، او امیر معاویہ۔ اللہ اکبر، اللہ، توجہ کرنا ذرا۔ حضرات محترم، کون امیر معاویہ؟ جو مومناں دے جناب خالو نیں، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جو میرے پیغمبر دے بردر ان لا نیں، او امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کون امیر معاویہ؟ جس لشکر دے متعلق میرے پیغمبر نے خوشخبری دتی، اس لشکر دے سپہ سالار امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ سب توں پہلا بحری جناب سمندر دے اندر جہاد دے تے اللہ دے اسلام دے جھنڈے گڈن والے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ اک عظیم ترین سیاستدان امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ اک عظیم ترین حکمران امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ امیر المؤمنین امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں 64 لکھ مربع میل تے حکمرانی کیتی، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں 19 سال مسلماناں دی حکمرانی کیتی، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے جناب دور پاک اندر ادھی دنیا تے اسلام دا جھنڈا لہرایا گیا، او امیر معاویہ۔ حضرات محترم، کون امیر معاویہ؟ جنہاں دے متعلق میرے نبی نے فرمایا، اللہ سوہنیا، امیر معاویہ نوں عذاب توں بچا لے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے متعلق میرے نبی نے فرمایا، اللہ انہاں نوں حساب دا علم سکھا دے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے متعلق میرے پیغمبر نے دعا دتی ہے، اللہ امیر معاویہ دے جسم تے پیٹ نوں علم نال بھر دے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے متعلق میرے پیغمبر نے فرمایا، اللہ سوہنیا، انہاں دے پیٹ نوں حکمت دے نال بھر دے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں نوں میرے پیغمبر نے ہادی آکھیا ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں نوں میرے پیغمبر نے مہدی آکھیا ہے، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے متعلق میرے پیغمبر نے فرمایا، اللہ ایہدے توں لوگ ہدایت پکڑن، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں دے ہدایت دے پکے رہن دی دعا میرے پیغمبر نے فرمائی، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ کائنات دے لوگو، جنہاں دے کولوں روایت کردہ نو حدیثاں صحیح البخاری دے اندر نیں، او امیر معاویہ۔ کون امیر معاویہ؟ جنہاں کولوں، میرے پیغمبر کولوں روایت کردہ 14 یا 15 حدیث صحیح مسلم دے اندر نیں، او امیر معاویہ۔ اللہ اکبر، اللہ، میں قربان جاواں۔ کائنات دے لوگو، کون امیر معاویہ؟ میرے تیرے دل دی بہار امیر معاویہ، میرے تیرے دل دا قرار امیر معاویہ، میرے تیرے دل دا سکون امیر معاویہ، میرے تیرے جسم دا جنون امیر معاویہ، میری تیری پہچان امیر معاویہ، میری تیری جند جان امیر معاویہ، رب دی جنت دے سردار امیر معاویہ، رب دی جنت دے چودھری امیر معاویہ۔ اللہ اکبر اللہ۔ صحابیاں دے پیارے امیر معاویہ، وہابیاں دے دلارے امیر معاویہ۔ تکبیر، شان صحابہ، عظمت امیر معاویہ، کاتب وحی امیر معاویہ۔ اللہ، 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 توجہ کرنا ذرا۔ سوہنا، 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 سوہنا نام ہے معاویہ۔ سوہنے نام نوں سلام ہے معاویہ۔ سوہنا، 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 سوہنا نام ہے معاویہ۔ سوہنے نام نوں سلام ہے معاویہ۔ ایہہ جیہڑے جیہڑے نکے نکے جلسے ہوندے نیں نا، کتے 100 بندہ ہوندا اے، کتے 200 بندہ ہوندا اے، کتے 400 ہوندا اے، اسی اوتھے کہنے آں تہاڈی آواز اوتھوں تک جائے، اوتھوں تک جائے، اوہ پتہ نہیں جاندی اے کہ نہیں جاندی۔ ہن تسی سوواں چ نہیں ہو، ہن تسی ہزاراں وچ بیٹھے ہوئے ہو اور اللہ دے فضل نال ختم نبوت دا جنون لے کے آئے ہو۔ صحابہ کرام دی عظمت اور انہاں دے دفاع دی محبت دل اندر لے کے بیٹھے ہو۔ ہن میں ایہہ کہہ دیواں کہ تہاڈی آواز پورے سرگودھے چ گونجے، تہاڈی آواز امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے منکراں دے ٹھاہ سینے چ جا کے وجے، تے میرے خیال اندر ایہہ گل میری غلط نہیں ہونی۔ لاؤ خاں ذرا ہک دا زور، ذرا گج کے کہو خاں سبحان اللہ۔ اللہ، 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 جیو، جیو۔ اللہ، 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 توجہ کرنا ذرا۔ سوہنا، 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 سوہنا نام ہے معاویہ، سوہنے نام نوں سلام ہے معاویہ، سوہنے نام نوں سلام ہے معاویہ۔ آقا دی صحبت دا شرف ہے پایا، آقا دی صحبت دا شرف ہے پایا۔ کاتب قرآن لقب حصے آیا، قاری قرآن لقب حصے آیا۔ میرے آقا دا غلام ہے معاویہ، تیرے نام نوں سلام ہے معاویہ۔ سوہنا، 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 سوہنا نام ہے معاویہ، سوہنے نام نوں سلام ہے معاویہ۔ اللہ، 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 توجہ کرنا ذرا۔ حضرات ذی وقار، غور کردے جانا۔ میں جنہاں باتاں دا ذکر پیا کرنا، ذرا توجہ کردے جانا۔ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے عظیم ترین صحابی نیں، جنہاں دے متعلق حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، صحیح البخاری وچ لکھیا اے، آپ دے سامنے حضرت امیر معاویہ دا ذکر کیتا گیا۔ اے ابن عباس، جو امیر معاویہ ہیں، وہ ایک وتر پڑھتے ہیں۔ تے سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، دعہ، دعہ، امیر معاویہ دی گل چھڈ دیو نا۔ کس واسطے؟ انہ صحب رسول اللہ، انہاں تے اللہ دے پیغمبر دی صحبت اختیار کیتی ہوئی ہے۔ وانہ فقیہ، امیر معاویہ فقیہ آدمی نیں، امیر معاویہ جناب سمجھدار آدمی نیں، امیر معاویہ دین دی سمجھ رکھن والے آدمی نیں۔ ایہہ کون کہندے پئے نیں؟ اہل بیت دے اک فرد کہندے پئے نیں۔ ایہہ کون کہندے پئے نیں؟ میرے پیغمبر دے چچا عباس دے بیٹے حضرت ابن عباس کہندے پئے نیں۔ اللہ اکبر، اللہ، میں قربان جاواں۔ اور نہج البلاغہ دے اندر لکھیا ہے، سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، ان ربنا واحد ونبینا واحد ودعوتنا فی الاسلام واحد۔ او کائنات دے لوگو، میرا تے امیر معاویہ دا رب وی اک اے، میرا تے امیر معاویہ دا رسول تے نبی وی اک اے۔ ودعوتنا فی الاسلام واحد، اور میرا تے امیر معاویہ دا دین اسلام تے چلن دا طریقہ وی اک ہی اے۔ ساڈا دعوت دین دا طریقہ وی اسلام والا اے۔ اور مزید جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، کائنات دے لوگو، اللہ پاک تے ایمان لے کے آن اندر، اللہ دے رسول دی تصدیق کرن اندر، نہ اوہ ساڈے توں زیادہ، نہ اسی انہاں توں زیادہ، یعنی اوہ وی اللہ تے ایمان لے کر کے آن والے، اسی وی اللہ تے ایمان لے کے آن والے، اوہ وی نبی پاک دی تصدیق کرن والے، اسی وی نبی پاک دی تصدیق کرن والے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے جملے نیں، لکھے نہج البلاغہ دے اندر نیں۔ اللہ اللہ، میں قربان جاواں۔ حضرات ذی وقار، کیڈا اچا مقام اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ فیر میں جاندیاں جاندیاں دو پیغام محبت دے دے جاواں، گل مکا جاواں۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، ذرا توجہ کرنا ذرا۔ اللہ اکبر، اللہ، میں کی کہہ رہیا ہاں؟ میں نوکر پاک معاویہ دا، میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ میں نعرۂ تکبیر! عظمت صحابہ، عظمت صحابہ، عظمت صحابہ! صحابہ کے منکروں پہ لعنت، صحابہ کے منکروں پہ لعنت۔ اللہ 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 اللہ، توجہ کرنا ذرا۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے، میری جند تے جان معاویہ ہے، میرے دل دی دھڑکن معاویہ ہے، میرے دل دی دھڑکن معاویہ ہے، میرا دین ایمان معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ ہمشیرہ جیہدی زوجۂ نبی، توجہ، ہمشیرہ جیہدی زوجۂ نبی، نت امت نبی دا ماموں ہے۔ ہمشیرہ جیہدی زوجۂ نبی، نت امت نبی دا ماموں ہے، نت امت نبی دا ماموں ہے، نت امت نبی دا ماموں ہے۔ میرے پاک نبی دا صحابی ہے، میرے پاک نبی دا صحابی ہے، نالے قاری قرآن معاویہ ہے۔ میرے دل دی دھڑکن معاویہ ہے، میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ اللہ اکبر، اللہ، توجہ کرنا ذرا۔ اور آج کی جو کانفرنس ہے، یہ ختم نبوت کے حوالے سے اور اہل بیت اور صحابہ کی عظمت کے حوالے سے ہے۔ اور ختم نبوت میں حصہ ڈالتے ہوئے میں ایک بات ذکر کر کے اپنی بات کو ختم کرتا ہوں۔ اللہ پاک نے قرآن کریم میں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے لیے ایک لفظ کا استعمال فرمایا۔ اللہ فرماتے ہیں، سراجا منیرا۔ اللہ نے اپنے پیغمبر کو سورج کہا۔ حضرات ذی وقار، سورج ایک ہے، دوسرا نہیں ہے، اور قیامت کی دیواروں تک کوئی دوسرا سورج نہیں ہوگا۔ جس طرح قیامت تک کوئی دوسرا سورج نہیں ہے، اسی طرح قیامت تک دوسرا نبی بھی نہیں ہے۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا ذرا۔ میرے پیغمبر آخری نبی بن کے آئے۔ اللہ اللہ اللہ، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ وادی وادی پہنچی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ دی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن ہے۔ فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا، سيماهم في وجوههم من أثر السجود، ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل.